بکی وی میرے ہن بہوں ڈھیر سارے۔ ہووے نہیں تاں کوئی جگاڑ مریندی آں، بھکھی بیٹھی آں۔ کھاون دی وی کا شے نہیں موں کول۔ چلو کوئی کرینی آں۔ مینوں شک پوندا ہے، ودی تاں ہے کلی۔ یا میرے خیال اوہ نہیں ٹری ہوئی۔ چلو اج انوں نال گل بات تاں کرینے آں کھاں، مڑ آپے جیہڑی ہوئی ویکھی جاسی۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کدے تشریف لئی جاندے ہو؟ ایں جاواں کو راشن دا سامان۔ میرے جیندیاں، میرے جیندیاں راشن پانی دی تینوں کئی آر ہے؟ او میرا ناں مہر وریام ہے، جاندی کوئی نوں مینوں؟ نہیں، سنیا ہویا ہے۔ تے مڑ اج تاں ویکھ لیا ای نا۔ ویکھ لیا۔ اچھا، گھر کون ودے؟ کا شے نہیں ودے، سارے کم تے گئے ہوئے۔ تے مڑ ساڈے نال وی نو لفٹاں دے بورڈ تے جناب، پتہ نہیں تسی اپنے آپ نوں کی حسن دا پیپا سمجھیندے ہو۔ نہیں، او رولا کوئی نہیں، میرے کول موبائل ہی کوئی نہیں۔ میں تیرے نال کیویں رابطہ کراں؟ کیہو جہا موبائل چاہیدا؟ جیہڑا مرضی بھلا کے دے۔ دل تاں ٹچ واسطے ہے۔ چلو ٹھیک ہے، کل تیرے کول ٹچ موبائل آ ویسی۔ تے مڑ مہر وریام دی ایہہ وی گل ہے، جے اگر کسے ہور ولوں وی کھیو ہی نا، تاں مڑ میں لتاں وی بھندا انہاں بندے دیاں، ایہہ وی ویکھ لئیں۔ ہاں، تے ٹھیک ہے، توں جا تے کل اللہ خیر کرے نا، تاں میں تیرے موبائل دا بندوبست کر کے نا۔ چنگا موبائل لے آویں، چنگا کوئی۔ پاگل تاں نوں میں کوئی عام بندہ، میں تینوں کوئی عام جیہا موبائل لا دیونا؟ چلو ٹھیک ہے۔ مہر وریام نال لیسیں تاں ساری زندگی یاد کریسیں۔ گل اے مہر وریام، مینوں شک انجے پوندا ہے، ہیٹھوں پیراں دے رو تاں ہے انجے کیویں جیہڑا نا کالی نیل معلوم ہوندی ہے، اتوں اکھ شک تاں چھوہر دی چون ہے۔ امید اللہ نال آئے پہ پھس ویسی، سانوں وی جیہڑی شے پسند لگی، اسی وی حاصل کر کے کھلوتے ہاں۔ نظر کوئی چیز نہیں آندی پئی۔ کھڑکا کے چیک کریں نا۔ ودے ہو جی؟ جی۔ السلام علیکم، کی حال ہے جی؟ خیریت تے ٹھیک ہو جی؟ خیر اللہ تے ٹھیک ہے۔ تے گئے دکان تے، تے مڑ فوری واپس آ گیا ہے، کی خیریت تے آئی؟ ایہہ تہاڈا پتہ کیتا، تسی ودے کوئی نہ، میں واپسی آ گئی ہاں۔ اچھا، کی خیریت ہے؟ کی حکم کرو جی، تسی خالی میں میسج یا مس کال کر دیو تے آ جاویے جی۔ موبائل ہی کوئی نہ، میں او آکھن گئی ہاں تے میں موبائل لے دے، چلو فون تے رابطہ اک دو نا۔ اچھا، موبائل the tension آئی۔ ہاں، موبائل the tension. تو کوئی مسئلہ ہی نہیں، اس طرح ہے نا، گھنٹہ اک ٹھہر کے آ جاؤ کھائیں، اک دو گلاں ہی کرنیاں تیرے نال۔ موبائل ہی چا لینے آں، پن پیک یا کوئی یوز وچ ہوئے، جیہڑا ہوئے، کوئی مسئلہ ہی نہیں۔ ٹچ موبائل لا دے، میں فیس بک زیادہ یوز کرنی ہاں۔ فیس بک؟ او تے صحیح ہے، مڑ ویڈیو کال تے مڑ ساری گپ شپ لگسی انشاءاللہ، ہیں؟ ہاں، واٹس ایپ تے کریساں۔ صحیح ہو گیا، ہور کوئی ٹینشن پرابلم تاں نہیں؟ ٹینشن، ہن توں جا، میرے گھر دے آون والے نے۔ تے گھر دے کدے ہیں نہیں؟ گھر دے میرے تے بھٹھے تے گئے، انہاں توں کوئی حساب کتاب ہے، تے چلو آ جاندے نے، 2 منٹ کھلو تاں سہی، کوئی اکھیں نوں سکون تاں آون دے۔ اتنی جلدی کی ہے تینوں؟ تے میں دکان تے ہمساں تیری تے، اتھے دکان تے آ جاسیں۔ ہاں، اتھائیں گل بات جیہڑی اتھائیں کرساں۔ چلو ٹھیک ہو گیا، اللہ خیر رکھے، بے فکر ہو جا۔ تے مڑ توں آویں، لازمی آویں، ٹھیک ہو گیا؟ موبائل میرا لا کے رکھیں۔ موبائل تہاڈا تہاڈے آون توں پہلے اتھے اویلیبل ہوسی، ٹھیک ہو گیا؟ چنگا جیہا کوئی ٹچ ہووے۔ میں نا بے فکر ہو جا، ویوو چ ہوسی، ٹھیک ہو گیا؟ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہو۔ ہاں، توں جا۔ کدے؟ ایہہ پھرن ٹرن جاواں۔ ایہہ سیر گاہ ہے کا اتھے؟ ایہہ پھرن دا ناں بنا کے تے اپنا کم سار لیندی ہوئی تے میرے نال ہی کوئی رابطہ شابطہ رکھے ہاں۔ کیویں رابطہ رکھاں؟ موبائل نمبر تے۔ موبائل ہے ہی کوئی نہ۔ کیوں؟ کوئی نہیں گھر۔ تینوں لائی کائے نہیں دتا؟ گھر تے نہیں رکھن دیندے۔ میرے نال پکی یاری لا، تینوں موبائل دیواں۔ چنگا موبائل دے۔ موبائل 50,000 دا موبائل ہے۔ ہاں۔ تے میں تو یار توں پیارا موبائل۔ چلو ٹھیک ہے، موبائل لا دے۔ ہاں۔ تے میں تیرے نال یاری رکھساں۔ موبائل میں ہنے چا دینا تینوں، میں نواں لے لیساں۔ نہیں، دے چا۔ تے مڑ ایہہ گل ہے، میرے نال رہنا سیٹ ہے۔ ہاں۔ ہاں۔ مینوں جے میرے نال لا کے جے اگاں کسے نال جا لاونی آئی، تے مڑ او گل بھیڑی ہے۔ نہیں، نہیں، میں تیرے نال پکی رکھ۔ ہاں۔ واٹس ایپ بنی ہوئی ہے؟ واٹس ایپ بنی ہوئی ہے تے میں اپنے موبائل دی واٹس ایپ بنوا کے تیرے نال رابطہ کرینا۔ چلو ٹھیک۔ تے آہ موبائل ہی لکا لے، ویکھے کوئی نہیں۔ تے دوآ اے ہن گل اگاں شکاری نوں کرنا، ہاں۔ تے اے مڑ مینوں ٹکرنا وی آئی۔ چلو ٹھیک ہے، ہاں۔ شامی کال کریں مینوں۔ ٹھیک ہے، میں تینوں ٹکرنا۔ السلام علیکم سوہنیو، کی حال ہے؟ ٹھیک ہے، توں کون ہے؟ سلام دے لا، مسلمان کائی نوں۔ مسلمان تاں، توں ہے کون؟ او میں جو ہی ہاں، جتھے ویہلی شے لبھے اسے دا مالک بن جاؤ، اللہ خیر صلا۔ او کی مطلب؟ تسی اپنا دسو، تسی کی حال ہے، کی دے تے پھرے ٹردے ودے ہو، کوئی ساڈے بارے وی سوچو۔ میری اپنی زمین ہے، میں وی ٹراں، جو مرضی کراں، تیرا کی ہے؟ توں کی زمین دے کاغذات ہتھیں چائی ودی ہیں؟ میرا اپنا گھر ہے، میری اپنی جگہ۔ اچھا، توں مکدی مکا، بس ساڈے نال رہن دا کی کوئی لیسیں، کی پروگرام ہے تیرا؟ تیرے پلے کی ہے، توں مینوں او دس۔ توں پلے والا تاں ہن شہر شہر راہ تے رکھنی کائی نہیں۔ ہاں۔ تے کوئی سدھی گل پوائنٹ تے آ، تینوں کی چاہیدا؟ کوئی ساڈے نال رابطہ رکھ، کوئی مہربانی کر۔ رابطہ کیویں رکھاں میں؟ اسی وی خدا دی مخلوق ہاں۔ موبائل ہی میرے کول کوئی نہیں، گھر تے نہیں موبائل رکھن دیندے۔ او گھر دے توں اگے گھر دے صلاح نال ٹری ودی ہیں۔ تے مڑ موبائل چوری رکھنے پوندے ہن۔ اچھا۔ گھر دے صلاح نال نہیں رکھنے پوندے۔ موبائل لے دے مینوں۔ ہاں۔ مڑ تیرے نال فون تے رابطہ کریساں۔ موبائل لے کے وی مکر جاویں تے مڑ؟ میں ایہو جہی لڑکی نہیں۔ میں اگر ہک نال لا لانی ہے تو نال پکی یاری۔ نہیں، نہیں، شرافت تیرے منہ توں ڈھاندی گتی ہے۔ ہن اے پکی گل ہے؟ پکی گل ہے۔ موبائل تے میں تینوں دے دیساں، توں مکری ہو نا۔ ہاں۔ تے کم بڑا خراب ہو جانا، میں تینوں پہلے دس لواں۔ چلو ٹھیک ہے، موبائل دے، میں تیرے نال شامی رابطہ کریساں۔ موبائل فی الحال میں اپنا دیندا پیا ہوں۔ ہاں۔ ہن اے نہ کہ ہک منٹ توں تے اپنا کر کے نکل ویسیں تے اگلے دا وی سوچیں۔ نہیں، میں تیرے نال فون تے رابطہ کریساں۔ ہاں، موبائل ہے تے میں اپنے سم ہور پا لینا تے 5 منٹاں دے وچ وچ رابطہ ہونا چاہیدا۔ تیرا واٹس ایپ ہے نہیں؟ ہر شے ہے۔ چلو میں گھر بہہ کے تیرے نال ویڈیو کال کریساں، دو دو ملو ویہدا ہن۔ دیکھ لیں۔ ہاں، میں منہ توں نہیں نہ لا سکدی۔ بہرحال اے پکی گل ہونی چاہیدی ہے۔ ٹھیک ہے۔ اگے تاں ایس ویلے آ جاندی ہے، اج پتہ نہیں کی بنیا کھلا سو۔ پتہ نہیں، رلکی ہوئی تاں ہے۔ او جی، جانے من، کی حال ہے؟ ٹھیک ہے، تسی سناؤ۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ خیر اللہ دی۔ سیٹ بنی ہے؟ او ٹھیک ٹھاک ہے۔ او اینی بھئی میں کداں ہک کم وگ گیا موں۔ ہاں۔ تے جس واسطے دو دیہاڑاں لیٹ ہو گئی ہے۔ ہاں۔ تے شہر میرے کولوں کوئی نہیں جوی ہے جو میں کداں کسے اپنے کم نوں وگ گیا۔ اچھا۔ توں انج کر بھئی، آ روپیے 50,000۔ ہاں۔ تے جس لے شہر جاویں، ہاں۔ ونج کے تے جناب عالی انج بھئی موبائل لے لینا، ٹھیک ہے نا؟ تے ہور؟ موبائل میں لے لیساں، مینوں نمبر اپنا لکھو۔ میرا نمبر 342 1011420 ہے، تے اے مینوں تقریباً 10 منٹاں تائیں کال کرو۔ میں ہن شہر جاساں تاں لے آساں تے کال کریساں۔ ہن جناب ہوری 6 مہینے شہر نہ جاویں تاں مڑ اسی تاں جناب انج بھئی سکا ڈنگر بن ویساں۔ نہیں، میں کل شہر جانا تے شامی کال تیرے نال میں رابطہ کریساں۔ سانوں تاں تیریاں یاداں سوݨ ہی نہیں دیندیاں، دینہہ راتی بس تیرے ہی تے انج توکھلے رہندے ہر ٹائم مار ہوراں۔ میں آنا تیرے تائیں دیوانے ہوئے پئے آں۔ کل شامی تیرے نال انشاءاللہ رابطہ ضرور تیرے نال رابطہ کریساں۔ کل شام نوں؟ ہاں، کل شام نوں رابطہ کریساں۔ ٹھیک ہے، میں ہن جاندا پیاں۔ ہاں۔ جو میں اک جا ہتھ بنھنی۔ ہاں۔ تے اللہ خیر کرے نا، تاں گل پکی پڈی رکھنی ہے۔ چلو ٹھیک ہے۔ ہاں، خیر ہووے۔ ودے ہو جی؟ ودے ہو جی؟ نظر ای کوئی چیز نہیں آ رہی۔ دوئے روم میں چیک کرنا۔ ودے ہو جی؟ السلام علیکم، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی، صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہاں۔ اگے تاں ادھر شفٹنگ آہی تے ہن ادھر کر لئی؟ تے کپڑے استری کریندی پئی۔ اچھا، کپڑے استری۔ آ مڑ تہاڈا گفٹ ہے، موبائل ہی وچ ہی نے تے کپڑے ہی نے جی۔ سارا سسٹم۔ تے مڑ کی ٹائم تک کال کرسو مڑ؟ میں تقریباً ادھے گھنٹے کال کریساں۔ ادھے گھنٹے تک ہو جاسی؟ ہاں، ادھے گھنٹے۔ چلو، فری ہو کے تے مڑ لازمی کال کریا ہے۔ ٹھیک ہے، واٹس ایپ بنا لو، مڑ ویڈیو کال کریا ہے۔ صحیح ہو گیا؟ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، میں رابطہ کریساں۔ ٹھیک ہو۔ ٹھیک۔ بڈھے وی ڈھلیا کرایہ لینا ہے، پتہ نہیں چھتی ودا وی ہے تے نہیں۔ نہ دی تاں میں گھسون مار کے لا۔ بھایا، اج تاں بوٹا سرینے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ بلا ٹھڈا دی، ایہہ اج روز چیچی چھلوٹا ہے۔ ویکھ لیا تینوں میں۔ ایہہ جیہڑا رانے عامر، مہر وریام نوں، مظفر نوں، ایہہ ساریاں نوں جیہڑا توں ٹھگیا ہے، میں جا کے انہاں نوں دسینا۔ اوئے او، میں ہونا ہک دکان تے۔ کیہڑی تے؟ پیزے والی تے۔ او ٹھڈا نکنا۔ تے انہاں نوں سواݨی دی لوڑ آئی تے میں اتھے کم کریندو۔ تے سانوں کرایہ چا دیوݨا ہے۔ کرایہ ہالے دو دینہہ رہندے نہیں کرائے چوں۔ تے توں سانوں اج دا وعدہ کیتا ہے تے اج نوں دو دینہہ چوں پیا آنا۔ تے اج مہینہ ہو ہی گیا۔ تے ہور چی ہے؟ چلو انج ہے، اج دی کیویں محنت منو۔ تے دھمی اللہ خیر رکھے، فرسٹ ٹائم۔ ہر ویری توں یاری آ ڈال سرینا، تیری بندیائی ہے تے چاہیاں۔ نہیں، اج کیویں مہربانی کرو، محنت نے۔ تے دھمی اللہ خیر رکھے، دوپہر ہے، نماشی صبح جے دل نے آن کے کرایہ لا لویا۔ جے دھمی وی نہ دیا تاں موٹی بݨسی۔ نہیں، میں ہر حال پیسے دیساں، یا مکان چھڈیساں یا تہانوں پیسے دیساں۔ ٹھیک ہے، چل نہ دیسو، یا اساں تینوں اتھوں دھٹیاں نال چھڈنا ہے۔ ہاں۔ تے اساں مٹھان ہے چھوڑ نوں رہن دے۔ چلو ٹھیک ہو گیا، میں کل ٹھیک، ہر حالت تے ستا لا لینا۔ انشاءاللہ دیساں پیسے۔ میاں جی ٹھیک ہو، مہر جی فٹ ہو؟ بڑے فٹ۔ کیا بات ہے، بڑا خوش بیٹھا ہاں، بڑا چوڑ ہو کے بیٹھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میرے کول پچھیا نہیں بھائی، مینوں اج کتنی خوشی فیل ہو رہی ہے۔ تینوں کیا خوشی ہو رہی ہے؟ مرضی والے ہو۔ سادرو نہیں پچھدا، جیہڑے خوشی وچ بھائی بالکل اتاں گئے بیٹھے آ۔ مڑ مرضی والے ہو بھائی جان۔ ساڈا تاں ناں ذکر ہی کوئی نہیں۔ تینوں کیا خوشی ہے؟ جس ویلے اساں خوشی ظاہر کرائے نا، لگ تہانوں پتہ جاسے۔ توں اج اس خوشی دے مینوں گانا سنا دے۔ بس۔ گانا گونا تاں میں سنا چھڈنا تہانوں، بہرحال تہاڈے کول برداشت نہیں ہونی۔ یار، گانا خوشی دے۔ میں اوہدے بارے اتنے الفاظ آکھساں کہ اوہنوں ویکھ کے ہی ہوئی آندو نا، بئی گلاں مک گئیاں، اسیں آپ جو مک گئے، اوہدے نال تاں نہ ہی کوئی۔ کوئی نہیں، واہ۔ جیویں آپ نبھائی اے دکھاں وچ تگدا لازا ہی کوئی نہیں۔ شاباش۔ تے انجے منہ تے وکھری لش پش اے، کنڈ مگر ملاحظہ ہی کوئی نہیں۔ جیہدی میت وچ لگدے نہ اپنے، اوہدا درد جنازہ ہی کوئی نہیں۔ واہ بھائی واہ۔ تہاڈے لگدے پتہ ہے کتھے ہن؟ میرا لگدا تہاڈے ساریاں نالوں اچھا۔ تیرا کدے لگدا؟ میرا لگدا اتھاں ہی رہندا، جس لے تسی دسیسو تے میں تہانوں دسیساں۔ تیرا کدے رہندا؟ او تہانوں اس گل دا کوئی نہیں پتہ۔ کیہڑا؟ او اسد نہیں، چھوہر اسد او۔ ہاں، ہاں۔ اس جیہڑا او مکان کرائے تے دتو ہویا۔ پکی دے نال؟ ہاں، ہاں۔ جیہڑی اتھے او سوہنی جہی مدری جہی چھوہر رہندی ہے۔ ہاں۔ او اپنی بندہ بن، تمیز نال بول۔ او میرا لگدا۔ ایہدے کولوں پچھو۔ چاچا، ہوش کر، چاچا۔ عقل کر، چٹی داڑھی۔ ہک لت تیری قبر وچ، دوئی تیری کلے دے چھلکے تے، کوئی ہوش نال گل کیتی کر۔ او میرا لگدا یار، اینوں سمجھا۔ او جیہڑی سزوکی جئی ہے، او میرا لگدا۔ در، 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 در۔ بڑیا اے، نہیں مریندا۔ کیا گل نہیں؟ او میرا لگدا، اس تے پتہ میں کتنا خرچہ کیتا۔ اے دسو، تمیز نال گل کرو، او جو میرا لگدا ہے، تہاڈے کوئی بھونکن دا مطلب؟ بھائی، ہن میں کل ترے سوٹ دے آیا۔ تساں ساریاں نالوں او پہلے میرا لگدا ہے۔ تیرا کیویں لگدا ہے؟ نہ توں دتی، نہ کاشا لئی، نہ توں ڈٹھی، توں روڈ تے، روڈ توں تاں کتے ہی ٹپدے گھتی ہے۔ میں اونوں 50,000 دتا ہے۔ 50,000؟ جی ہاں۔ تے جیہڑے میں کنال بھوئیں دی ویچ کے ہن دتی بیٹھا، میری کیہڑے پاسے گئی؟ تسی تاں سارے مور بنے بیٹھے ہو۔ سارے دیا جی۔ میں کپڑے والی دکان ساری لٹا کے ہن کھوائی ہے، ترے سوٹ کل ہی ہن میں لبنیٰ دے دے کے آیا تے او کدے گئے؟ تے جیہڑا میں 50,000 دا موبائل لے دتا ہے۔ بھائی، پتہ نہیں، میں تاں سمجھ، او خدا دے بندے، تسی بھلے بیٹھے ہو۔ تسی چلو بھائی، ہور ہوسی۔ نہیں، نہیں، تسی چلو نا، سائیں، اوہدے کول فیصلہ کرو، پتہ لگ ویسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہووے شالا۔ خیر ہووے۔ چوہدری صاحب، گھابرے ہوئے ہو تے طریقے تے خیریت ہے؟ لڑو شڑو کوئی نہ، جینوں تساں ہر شے لٹا کے کھوائی بیٹھے ہو، آؤ تہانوں اوہدی سوہنی شکل وکھاواں۔ ہاں؟ تے اونوں کی ہویا؟ ہن کی ہے؟ او اوہدے مکان مالک آئن کرایہ لین، تے میں اوہدی شکل ویکھ آیا۔ آؤ، لڑو شڑو کوئی نہ، جتیاں پاؤ، تہانوں وکھاواں، آؤ۔ او توں ہوش وچ تاں ہے؟ ہوش وچ تاں ہے یار۔ آؤ، میری گل کوڑی ہووے تاں تساں مینوں مریا ہے۔ اور آ جاؤ بھائی۔ لے، منہ ویکھیے کن پتہ لگ ویندا بلا خدا دی۔ آئے نہیں۔ اے کوڑا ہوگا۔ چنگی تساں ساڈے نال کیتی۔ بھئی میرے کول 50,000 دا موبائل لے لیو۔ تے دویاں کول ہی ٹھگیندی وتی، مڑ تیرے بندے اج تک آئی نہ آئی۔ نہیں، نہیں، اج کو نا بھائی جان، حوصلے نال گل کر۔ اے میں دسو بھئی میں چنگا بھلا ہک ناں والا بندہ ہوں تے میرے کولوں توں 50,000 کیویں ٹھگیا بھائی؟ میں تیرے فون کیتا نہیں، توں کوئی نہیں چایا۔ اے دیالی کیتا ہی۔ تے جیہڑی میری دکان دی رڑی کڈھی اے، تے میں تینوں ترے سوٹ کل ہی دے کے گیا، تے توں میرے نال کی کیتا؟ ایویں کریندی ہے کسے نال، ہاں؟ او میں تاں معافی دے دیواں، ماڑا بندہ موں، کوئی ہک گھر تے ڈین وی چھڈ دیندی ہے، کوئی بندہ کوئی ویکھ کے ہتھ مریندا ہے۔ او تینوں ذرا وی شرم نہ آیا؟ توں ہی کیا بلا دے بیٹھا؟ او میں تاں او دتی جیہڑی آئی، تیں دتی کسے کاسے نہیں۔ ہک منٹ صبر کرو، شکل تاں ویکھ لیو۔ او ہک منٹ۔ شکل کی ہے، شکل ہے تیری؟ ہائے۔